ثنا۔ ہاں جی۔ کی کریندی ودی ایں؟ کجھ وی نہیں۔ او جا، درزیانی مینوں ٹکری آہی، اوہ پئی آہندی آ بھئی کپڑے اوہنوں آکھ چا لے جا، اج میں بہہ جاونا اعتکاف تے۔ ہاں۔ تے مڑ بعد کسے نوں اوہنوں۔ تے پیسے کوئی نہیں اس نوں دیونے؟ او پیسے میں دے لیساں، توں جا چا لا۔ ہلا چلو ٹھیک ہے، میں مڑ چا کے آندی پئی ہاں۔ چا کے آ جو، شامی بہہ جاونی ہے اعتکاف تے۔ ٹھیک ہے۔ پتہ نہیں ہن نادیہ بھین آ جاندی نا کدے ٹائم نال۔ اے ساڈے گھر جیہڑا مرنا پیا ہے نا، ہک نادیہ ہی ہے جے اگر بہتر کر سکدی ہے تاں، نہیں تاں ہن میرے کول آپشن کوئی نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے میرا بھرا؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، شکر اللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل ٹھیک۔ ثنا کدے گئی تے ابو ہوری کدے گئے؟ ثنا نوں تے میں گھلیا، میں آکھیا تیرا فون آیا نہیں، میں لتھی آمنی آں نویں اڈے تے۔ ہن میں گھلیا درزیانی آ، میں آکھیا پچھے بہہ کے گل کر لیساں۔ جو ثنا نوں اس گل دا کوئی نہیں پتا بھئی میرا پیو کس حد تے پہنچیا ودا۔ اچھا، تے اے دسو بھئی خیر تاں ہا، ایڈا جلدی جلدی نال مینوں سدوایا تے پریشان۔ جیہڑا تیرا پیو ہے تے جیہڑا میرا پیو ہے، او ہک کم کرو ہے تے بہوں کم خراب کرو ہے۔ کیڑا کم؟ مینوں آہندا ثنا نوں طلاق دے چھڈ۔ کی مطلب ثنا نوں طلاق دے چھڈ؟ پاگل تاں نہیں ہویا ودا؟ بس اس گل واسطے میں تینوں سدیا پیا، اوہنوں سمجھا لا۔ ایویں او نہ ہووے پئی میں بھل جاواں کہ میرا پیو ہے۔ وجہ کی ہے؟ کس وجہ توں تینوں آہندا پیا پئی ثنا نوں طلاق دے؟ وجہ جیہڑا او پریمی ہے، اوندی بہن جیہڑی ہے، اوہنوں بھوت سوار ہویا کھلوتا، میں احمد شیر نال پرنیونا، میں احمد شیر نال پرنیونا۔ تے او پریمی صاحب دھمکی لائی ہے۔ اس آکھیا جو جو تہانوں میں دتا ہے نا، ہک ہک پائی تک میں واپس ہٹا لینی عرش آ جے اگر احمد شیر دے نال شادی نہ کیتی میری بہن نال۔ او میں مر جاواں، بڈھی کنجری تے تیل دا اجاڑا۔ اس وچوں توں کی کڈھنا ہے تے اس تیرے چوں کی کڈھنا ہے؟ ایہو تاں میں پٹدا ہاں بھئی اوہنوں شرم تے حیا نہیں آمدی پئی، بھئی اوہنوں پچھلے پہرے کیڑا عشق دا بھوت سوار ہویا کھلوتا ہے۔ اسی اوندے رعایا ضرور بیٹھے آں، اس سانوں دتی ہوئی ہر چیز ضرور ہے، لیکن انج کوئی نہیں ہو گیا بھئی او سسٹم ہووے بھئی انی پئی پیہندی تے کتے پئے کھاندے۔ اے کیڑی گل ہے؟ ابے نوں میں بہوں پیار نال سمجھایا، جدوں کدوں علاج لا کے آندا، آہندا ہے، میں ہر شے عیش و عیاش جیہڑی ہے نا، اے نہیں چھڈ سکدا، مینوں اے ہر شے چاہیدی ہے، اس واسطے توں ہے رکاوٹ، ثنا اینوں طلاق دے۔ مطلب اونوں چیزاں نال تے اس ہر شے نال غرض ہے، اونوں تیری زندگی نال، ثنا دی زندگی نال کوئی غرض نہیں۔ انسانیت گئی جدوں دی آ۔ اچھا، توں پریشان نہ ہو، ابو آمدا ہے تے میں گل کردی ہاں۔ بالی ابو نال نہ کر لا، اونوں منا لا اس گل تے پئی مینوں نہ تنگ کرے۔ جے اگر ابو نہ منیا تے مڑ میرے کول تے ایہو آپشن ہے، میں ثنا نوں لے کے سر لے جاونا اتھوں۔ تینوں کدے وی جاون دی کوئی نہیں لوڑ، بلکہ میں 4-5 دن اتھے ہی ہاں، جتنی دیر اے مسئلہ حل نہیں ہوندا۔ سمجھ آئی نا؟ مینوں جویں وی رہنا پیا نا، جو وی آکھ کے ابو نوں اتھے رہنا پیا، میں رہ لیساں تے میں ابو نوں سمجھا لیندی ہاں۔ اچھا، میں کچھ لے نا اپنی بہن واسطے، مڑ اج بنیساں، ہیں؟ ہاں، تے خوش رہیا کر، کوئی نہیں لوڑ ہو۔ نہیں، نہیں۔ اللہ پاک تہاڈی زندگی کرے۔ اتنے دن بعد آئی ہیں، مڑ ہن او ثنا ہی کھلوتی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا، او ثنا، میں کہا شے لئی آواں میں نادیہ واسطے۔ اے توں مینوں دس، نادیہ آندی پئی تے مینوں کوئی نہیں دسنا؟ او ہے، ہن ہی اونوں وی میں کوئی نہیں دسیا، اچانک جے آئی ہاں میں۔ اچھا، اچھا۔ تے کی کپڑیاں دا بنے؟ اس آکھیا تھوڑی دیر تک آ کے لے جاویں، او ترپائی جئی کریندی پئی آ۔ ہلا، ہلا۔ ہاں، تے جا کاشا لایا، چاہ بنینے آں۔ توں سنا، تیری طبیعت ٹھیک ہے؟ ہاں، میں ٹھیک ہاں، تے توں اپنی سنا۔ تے میاں دی سنا، او وی ٹھیک ہے؟ الحمدللہ۔ ہلا چل، اندر آ کے بہہ جا۔ ٹھیک ہے، چل۔ ملنگی، تیری تے ایڈی قسمت کھوٹی ہے نا، جتھے جانی اوتھے ہی جواب ملدا ہے مینوں۔ پتہ نہیں توں ہے ہی کڑما دھوتا ہویا۔ کڑما تاں کوئی نہ اماں، پتہ نہیں کی مقدراں نوں بن گیا۔ جیڑھی پاسے جاوے، اوہ جواب دے چھڈیندے نیں۔ تے مڑ تیرا منہ ویکھ کے جواب دیندے نا، جدوں تیری قسمت ہی اچھی نہیں۔ تے ایڈا میں کجھ اماں، گل پتہ نہیں توں کیویں کرے، جدوں گھر دے گلاں کریندے میں باہر دے نہیں کرنیاں؟ تے میں ہن کوئی بھیڑی گل تے کیتی کوئی نہیں، میں صحیح کیتی ہے۔ توں آ کل نوں آکھنا، جدوں میں کوئی نواں چن چاڑھ لینا، جدوں میں کنہاں دی کڈھ کے آ گم، توں آ مینوں اتھے آکھنا بھئی آ میرا پتر ظلم کر چھڈے۔ ایہو کم چا کرے آ نا، میں تیرے تے بہوں راضی ہاں، ٹھیک ہے؟ ایڈا توں بندہ کتے کھلونا نہیں۔ اگلے آکھنا بھئی کیڈا چنگا پیو آسو، تے پچھوں ویکھ لا، ملنگی جمیا تے اس نپ کے نکوئی کر چھڈی علاقے دے وچ۔ نکوئی تے کرے آ نا تے اچھی گل آئی۔ آ پریمی دی بھین تاں اک واری اینوں بلا لاویں آ نا، تے میں تیرے تے بہوں راضی ہوواں۔ ایہو جے دا رشتہ منگن گئے؟ تے ہور، فاطمہ۔ اوئے اماں، ایہہ تاں چٹکی دی گل اے۔ ایہہ تاں شریک نوں بندہ انج مارے، انج مارے، کوئی پچھے یاد کریندا۔ ویکھے نا ملنگی، او ساڈے منہ تے کڈا لتر پتر ماریا۔ اماں، جلے اس گل کیتی، میرا دل کیتا بئی میں کھوکھاں تے جاندیاں کراں۔ پر مڑ میں آکھاں ہن بیٹھے انہاں دے بوہے تے آں، تے بندہ بے جان تاں ہو گیا، او اپنے آپ چوں نکل گیا۔ فاطمہ نوں جے تک توں نہ ولایا، نہ اپنے آل دا کیتا، اس پریمی نوں اودوں پتہ لگنا جدوں اوہدے منہ تے لتر وجا۔ میں تاں حیران پریشان آں، کھربا آ گئی، کھربا۔ تے شادی اس دی گل پئی، کیہڑی کار اس میرے نال کر چھڈی۔ آندی نہیں، نہیں، ویکھو نا شکل، میں تیرے نال کیوں شادی کراں؟ آ بڑی سوہنی آئی آ۔ اللہ دی شان تے صدقے، چمڑا ہی سنت اگے لائی ودا اے چمڑا۔ توں دعا کر اماں، میں او کریساں، پریمی پچھلی نسلاں نوں روک کے مرسی، پر میں اینا ہی کردا، میں اسے پھاپو نوں ہی اینڈ تے چاڑھدا۔ انجے کر، تے مڑ تینوں میں سمجھاں بھئی توں پورا بندہ، نہیں تے میں تینوں کوئی نوں اپنا پتر مننا۔ توں آکھنا ملنگی پورے دے جمے، او پھاپو تیرے اگے پیر نپے، تے مڑ راضی؟ میں مڑ بڑا راضی۔ اے چٹکی دی گل اے، چٹکی۔ پھاپو تے میں اونوں اشارہ کرنا نا، جیویں ملاح دی کتوری نوں اشارہ کریندا تے ٹردی ہوندی۔ توں اللہ دے بونگا ہی ایسا گھتنا ہے۔ پریمی نوں وی میں روندیاں ویکھنا ای۔ روسی، کدھا نپ کے روسی، نادرے قلندر دا رچھ او، کدھا نپ کے روسی۔ ویکھیا نوں تیرے سامنے تے مینوں کیویں اوہنے دھکے دتے۔ نکل میرے بوہے توں، میں کوئی نہیں رشتہ دینا، میں انج تے انج آں۔ او جیہڑے ماں ملنگی دے ڈمبے ہوئے نو، کدی نہیں انہاں پانی منگیا۔ جا میرا تھاپڑا ہی مار۔ دعا، ایک ہور تھاپڑا مار۔ کم ہو گیا، ایویں سمجھو۔ جے نہ کم کیتا تے تیرے والا میں کر چھڈنا ای۔ تیرے کول چاہندے تے پھاپو آ کے پیر تیرے چمیسی، کیویں گلاں کیتیاں نے۔ چل ٹھیک۔ میں کوئی عام بندہ؟ اس پریمی نے نا سانوں گھروں دھکا دے کے باہر کڈھے۔ میں رشتہ کیوں دیواں؟ میں تے نہیں دیونا۔ اپنے پتر دی شکل ویکھ، اس نوں میں ہنجو رواونیاں نے بھئی کیویں اس نے مینوں دھکا دتا ای، گھروں کڈھیا ای۔ بسم اللہ۔ صدقے جاواں تیری ٹور توں تے قربان جاواں تیرے توں۔ تے کیوں، میری ٹور نوں کی ہے؟ توں مینوں اے دس، تینوں اے کیہڑا پچھلے عمرے عشق شادی والا اٹھیا ودا ہے، او وی میرے بھرا نال؟ ہاں، تسی تاں بال ہو، دوویں بہن بھرا نکے نکے، تے میری بہوں وڈی عمر ہو گئی ہے۔ سچے ہو تسی؟ اسی بال ہی آں۔ تینوں میں ہک گل دس چھڈاں۔ ہاں۔ اے جیہڑے کم تے توں لگی ودی ہے نا، اس کم توں کھلو رہو، نہیں تاں میرے توں برا بندہ کوئی نہ ہوسی۔ میں بھل جاساں بھئی توں ساڈے سردار دی دھی ہے۔ تیرے اطلاع واسطے نا، میرے خیال وچ تسی برے پہلے وی ہو، اچھے تسی کوئی نہیں۔ اگر اچھے ہوندے نا، تے نمک حرامی نہ کردے۔ پہلی گل تاں اے کہ ساڈا ہی کھاندے پئے او، ساڈے ہی تھیں دے وچ رہندے پئے او، ساڈی زمیناں دے وچ رہ کے تے ساڈے تے ہی بھونکدے ہو تسی۔ پہلی گل اے ہے بھئی سانوں تیرے تے بھونکن دی کوئی ضرورت نہیں۔ دوسرا، میرے بھرا دا ہسدا وسدا گھر تینوں خراب کرن دی کوئی ضرورت نہیں۔ سمجھ آئی نا؟ تے نالے اپنی عمر دے لحاظ نال کم کر، جیہڑا وی کرنا ای۔ اپنی عمر ویکھ تے اپنے کرتوت ویکھ، کیہڑے کرتوت توں کردی ودی ہے تے کیہڑے کاروبار تے توں لگی ودی ہے۔ میری گل سن نا، ڈھیر ٹر ٹر نہ کر۔ میری بھاویں 50 سال عمر ہے تے بھاویں 30 سال تے بھاویں 20 سال، تینوں عمر دے نال نہیں، تینوں اس چیز دے نال ہے کہ تیرا بھرا نا میری پسند ہے، میں اونوں پیار کردی ہاں۔ تے دوسری گل ہے، تیرے بھرا وی تاں میرے نال وعدے کیتے ہن، اس لے اونوں نہ کاکے نوں دسیا کہ میری وڈی عمر ہے، میں وڈی عمر دی ہاں۔ اس لے تاں میتھے مردا ہی، ہن او کالی کلوجڑی لے کے تیرے بھرا دے منہ تے او جڑدی ہے، کالی ڈین جیہڑی ہے، نال ٹردی ہووے نا، اے لگدا ہے کہ چونے دے اُتے کالی سفیدی کیتی ہوئی۔ تھوڑا جیہا نا تمیز دے دائرے چ رہ کے بول، سمجھ آئی نا؟ تینوں میں اگے وی گل کیتی ہے، تے میری بھرجائی دے بارے چ توں کون ہوندی ہے گل کرن والی؟ تے توں اونوں کالی سدن والی کون ہوندی ہے؟ اچھا۔ شکلاں تاں اللہ بنیندا ہے، توں ہی بنائیاں؟ تے عمراں وی تاں اللہ ہی بنیندا ہے۔ تے الحمدللہ، او کٹھے ٹردے جاندے ہوون نا، تے پتہ لگدا ہے بھئی کوئی سوانی نال ٹری جاندی ہے۔ اچھا۔ کالی کلوٹی او کوئی نہیں۔ اچھا۔ تیرے سر چٹے آ گئے، توں ہی حیا کر جا۔ چلو۔ تے نالے میری ہک ہور سن لے گل۔ ہاں، سنا۔ تسی اگر چاہندے ہو نا، ہاں، اسے جگہ دے وچ بیٹھے رہیے اسی، تہاڈی جویں وی او گھر شہر وچ تے بھوئیں چ بیٹھے آں، ہاں، تے میرے بھرا دا پچھا چھڈ دے، نہیں تاں اسی تہاڈا تھیں، تے اے جگہ تہاڈی جیندے چ اسی بیٹھے ہاں، اے اسی چھڈ کے وگ جاساں۔ اچھا۔ تے مڑ لبھدی وتیں احمد شیر نوں۔ میری گل سن، اے غلط فہمی نا اپنے دماغ چوں، اپنی سوچ دے وچوں کڈھ دے، کیونکہ جیون خان اتنا سکھ تے سکون جیہڑا اس نوں ملیا ہویا ہے، میرے بھرا نے دتا ہویا ہے، او سکھ دی روٹی چھوڑ کے بھکھ تے جاندا ہے؟ تسی دوویں بھین بھرا کوئی نہیں رازق کسے دے، رازق خدا ہے، تسی نہیں۔ تے میں صرف تینوں سمجھانا، اگر تیری سمجھ وچ آ جاوے، واہ بھلا، نہ آوے، تاں وی واہ بھلا۔ ہک ہور ذہن چ رکھ لا، اسے خدا نے نا احمد شیر نال میرا مقدر جوڑیا ہویا ہے، تے اس نوں کوئی توں اپنا مقدر جیہڑا ہے نا، ڈھینگی احمد شیر نال جوڑی ودی ہے۔ احمد شیر نال جس دا مقدر جڑیا ہویا نا، احمد شیر اونوں مل گیا تے احمد شیر نوں او مل گئی ہے۔ سمجھ آئی نا؟ ٹھیک ہے، توں وی کوشش کر لا تے احمد شیر وی کر لوے۔ اونوں تاں میں طلاق دیوانی دیوانی، تے احمد شیر میری ضد ہے تے فاطمہ دی ضد نوں کوئی توڑ نہیں سکدا۔ تیری اطلاع واسطے احمد شیر نال میں نکاح کرنا ہی کرنا ہے۔ ٹھیک ہے، السلام علیکم۔ او ڈڈ پھٹی گٹھو آ، شرم تے حیا نہیں تینوں آوندا پیا؟ اپنی عمر تے ویکھ کم از کم، مڑ توں دے جیہڑا ہے حساب کتاب لڑا میرے بھرا نال۔ بے حیا کسے نہ کم دی، ٹور ایندی ویکھو۔ تے نالے ہک گل توں وی میری یاد رکھیں، میں ویہندی ہاں توں ثنا نوں کیویں طلاق دیندی ہے، دیواندی ہے، تے کیویں احمد شیر نال پرنیندی ہے، تے کیویں احمد شیر نال جھکے وسیندی ہے۔ آئی وڈی میرے بھرا دے خواب ویکھن آلی، میرے بھرا نال تینوں کیہڑے خواب وکھانے آن؟ ہو جاندی ہے بندے کولوں غلطی، اس کول وی ہو گئی ہوسی، لیکن توں تاں سمجھ لیا بھئی بڑا تیرے تے او مردا۔ بڈھی کنجری تے تیل دا اجاڑا، کسے نہ کم دی، دماغ ہی شارٹ کر چھڈیا۔ ابو آ جاوے نا، ابو نال ہن میں گل کرنی ہے بھئی اے جیہڑے سکون لیندا پیا نا، اے سکون سکون وچ پتر دا گھر خراب کر باہنا۔ دھاں ماری، بڈھے نے آکھیا بھئی اے ریت جیہڑی ہے نا، کتے کنجا چھڈی ہے۔ ہاں۔ کی بھین وگ گئی ہے؟ ہاں۔ در در کراؤں دیا، منہ تیرے زبان کائی نہیں، چگل جئی آ۔ توں وی آ کے مینوں دھمکی ال پیا لینا تے پیا آہنا اوندے نال کریندا کیوں نہیں شادی؟ اللہ دے کم، میں کئی درساؤں سیرے چو تے چا کے پراں رکھ چھڈساؤں گیا۔ سائیاں نالوں سائیاں دے کتے ڈھیر سیانے ہوندے نے، صحیح گل بنی ہوئی ہے۔ نہیں، میں نہ لواں تے دنگی دیندے ہو۔ ہیں؟ کوئی غیرت ناں دی کوئی شے ہے تیرے نیک وچ وی تے تو نوکر وچ وی؟ میں جو نہیں لیندا، دنگی دیندے ہو۔ جا دفع ہو جا، جیہڑا نہ ہوندا وی ہو جائے۔ اچھا، آ جا، میں صاحب کھان بندہ۔ ٹھیک ہے، اگاں جا۔ چل جا، دفع ہو جا۔ حالت رہ گئی ہے۔ سائیں تاں سائیں رہ گئے، سائیاں دے کتے وی شروع ہو گئے بھونکن۔ ہن تاں نا میں پریمی نال مک لیساں وے، میں ہن کریندا کی آں ایندے نال؟ تماشا بنائی کھلوتے نے میرے نال۔ میں نا اج۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے دس، نہ فون، نہ دسیا، نہ پچھیا۔ آئی ہوئی تاں میں صبح دی ہاں۔ بس۔ صبح دی آئی ہوئی؟ ہاں جی، لیکن تسی گھر کوئی نہ ہے۔ اج کل تسی بڑیاں اچیاں اڈاریاں تے ابو جان ودے ہو۔ بہہ نا میرا پتر، کی اچیاں اڈاریاں تے کی گل پئی کردی ایں؟ میں صحیح گل کردی پئی ہاں۔ بھئی تسی گھر مڑوں آئی نے تے نہ ہی تسی چکر لایا تے نالے ایتھے کی ہے؟ ایتھے کیوں بیٹھے رہندے ہو؟ میرا پتر، پرائی نوکری ہے، ایتھے بہنا، جیہڑا کوئی کم ہووے، ایتھے چور گھلیندے، میں وگ جانا انہاں دے کم۔ ابو، ایں وی کوئی نے مل وکے ہوئے، تے انج وی کوئی نہیں ہونا بھئی اللہ معافی دے، تہاڈا مل بھریا ہویا، بھئی تسی انہاں دے کم توں علاوہ کتے جا ہی نہیں سکدے۔ اچھا، میرے پتر، مینوں پتہ کوئی نہیں بھئی توں آئی ہوئی ہے، میں نہ جاواں، مدے میں تیرے کول بیٹھا رہیا۔ اے کی ڈرامہ چلدا پیا گھر دے وچ؟ ڈرامہ؟ ہاں۔ اے مینوں پرنا چھڈیا نے، ایندا مطلب اے تاں نہیں بھئی میں مر گئی ہاں، پرنی کے گئی ہاں نا اگلے گھر۔ ہن پتہ لگا کیویں آئی، کیوں آئی، کہاں سدیا، ہن مینوں پتہ لگ گیا۔ جی، تسی حکم کرو۔ ابو، میرا حکم کوئی نہیں، میری عرض ہے۔ ویکھو، نت دیہاڑی میتھوں وی گھروں نہیں نکلیندا۔ اچھا۔ تے احمد شیر مینوں اگر نہیں دسنا اپنا دکھ تکلیف، تے اس کینوں دسنا ہے؟ او میرا بھرا ہے، تے جو ہوندا پیا نا ساڈے گھر وچ، اے نہیں ہونا چاہیدا۔ اچھا میرا پتر، تو ساری گل سن تے لئی ہے۔ تو آئی تیرا احمد شیر واقعی سدیا، تو تینوں مڑ ساری اس گھر وی چھڈی ہونی۔ اچھا میرا پتر، اے دس، اسی جو ایڈے عیش و آرام نال جیندے پئے ہاں، ہر بندہ میری عزت کریندا ہے، مینوں سلام کریندا ہے۔ احمد شیر نوں ہر بندہ سلام کریندا ہے۔ کیوں کریندا ہے؟ پریمی ہوراں دی وجہ توں۔ او میرا پترو، اے دس۔ ہاں، پریمی ہوراں دی وجہ توں، کیونکہ پریمی ہوری تاں ساڈے رازق ہن، ہے نا؟ رازق نہیں میرے پتر، آخر مڑ چلو وسیلہ تاں ہے نا انہاں دا۔ ابو، میری گل سنو، ثنا بہوں اچھی لڑکی ہے۔ اچھا، تے اس چہرے کیہڑی کمی ہے؟ ابو، اوندی عمر تے احمد شیر دی عمر دا وی تے لحاظ کرو نا۔ پتر، عمراں تے اج کی رکھیا ہے؟ اج صرف تسی اپنے سکون مگر تے پیسے مگر نا، انہاں دوواں دی زندگی نہ برباد کرو۔ تہاڈی مہربانی، میں ہتھ جوڑدی ہاں تہاڈے اگے۔ تے اے کم اچھا کوئی نہیں، جیہڑے تے تسی لگے کھلوتے ہو۔ او بال مینوں سدیا ہے، اس میری منت کیتی ہے، میرے اس ترلے کیتے نے بھئی ابو نوں توں سمجھا، ابو تیری گل میری بہن مندا ہے۔ تے میں وی تہاڈے اگے منت کریندی ہاں، میرے جڑے ہتھاں نوں ویکھ لو، اے کم شم کوئی نہیں، اے کوئی کھاتا نہیں۔ بھئی تسی اگلی نوں، وسدی پئی نوں اجاڑ چھڈو تے پچھوں نویں لیا کے بہا چھڈو، اپنے سکون مگر تے پیسے مگر۔ اے کیہڑا کم ہے؟ اے کوئی کم نہیں ابو جان۔ ٹھیک ہے میرا پتر، میں ہن سوچ لیا، جدوں میری دھی وی ایہہ چاہندی ہے بھئی احمد شیر دے گھر۔ ابو، تھوڑی جہی نظر مارو، جدوں ثنا دا رشتہ اسی احمد شیر واسطے منگیا تے اوندے ماں پیو تہانوں سونپنی کیتی آ نا، اس دی مکمل ذمہ داری دتی آ نا، تے اج اسی اس ذمہ داری توں کیویں مکر سکدے ہاں؟ نالے ثنا نوں ہک آواز مریوے، او ہک آواز تے 100 100 واری جی تہانوں کردی ہے۔ تہانوں اس کیہڑی شے the tension پریشانی دتی ہوئی ہے؟ میرے پترو، میں غلط راہ تے لگ گیا۔ تے ہن توں آئی نا، توں میری اکھیں کھول چھڈیاں۔ ٹھیک ہے میرا پتر، ثنا میری دھی ہے تے واقعی میری عزت ہی بڑی کریندی ہے۔ تے میں نا ہن بالکل میں پریمی نوں چھڈ سکنا، فاطمہ نوں چھڈ سکنا میں، مگر میں ثنا نوں کوئی نہیں چھڈنا۔ نالے احمد شیر میرا پتر ہے، نالے توں میری دھی ہے۔ نالے ابو، توں اوتھے بھاویں ککھاں دی کلی لا لوے، لیکن اے جیہڑا کم ہوندا پیا نا، یا او چاہندے ہن بھئی اے ہووے، اے نہ ہوون دیوے۔ تہانوں میں اے دس چھڈاں، اسی ماڑے بندے آں، اسی انہاں دے دباؤ وچ کیوں آویے؟ سانوں کی ضرورت ہے؟ نالے غریب بندے کول صرف عزت ہوندی ہے۔ میرا پتر ٹھیک ہے، پویں نو پہاڑ وچ۔ میری دھی مینوں آکھ چھڈیا ہے نا، میں بالکل ہن انہاں دا ذکر ہی چھڈ جاونا احمد شیر تے ثنا دا۔ پریمی جانے، اس دی بہن جانے فاطمہ، تے انہاں دا گھر دا مسئلہ جانے۔ میری ہن دھی مینوں آکھ چھڈیا، میری دھی مینوں معاف چا کریں۔ میں چلو جو غلطی ملطی کر بیٹھا، تے احمد شیر نوں وی آکھ چھڈیں بھئی ابا جیہڑا ہے بالکل ہن ایں فٹ ہو گیا۔ مینوں ابو ایہی امید آ تہاڈے تے، اور احمد شیر وی مینوں اسے وجہ توں سدوایا بھئی ابو تہاڈی گل آپ ہی من جانی ہے، تے تسی ہی اوندے نال گل کیتی تاں اے سارا کم ختم ہو سکدا ہے۔ تے میں وی تہانوں سمجھایا ہے۔ تے نالے جیہڑے پیو ہوندے نے نا، انہاں دی گل دھیاں نہیں موڑدیاں تے دھیاں دی گل پیو نہیں موڑدے۔ میرا پتر، میں کوئی موڑی ہے؟ توں مینوں حکم کیتا ہے پیو تے۔ ابو، میں حکم نہیں، میں میرا بچہ، جیہڑیاں دھیاں ہوندیاں نا، دھیاں دی گل واقعی کوئی نہیں موڑ سکدا۔ تے میں تیری گل واقعی میں نہیں موڑ سکدا۔ تے جو توں پتر آکھیا ہے نا، ہن تیرا پیو انجے کریسی، تیرا پیو انہاں دا ذکر ہی چھڈ دیسی۔ مڑ توں راضی؟ ہاں ابو، میں راضی۔ توں میرا پتر اگاں گھر چل، تے میں کاسے چاڑھن دی لے آونا۔ نہیں، میں روٹی شوٹی کھا لئی ہے، ثنا تے احمد شیر مینوں کھوائی ہے۔ ہاں۔ تے جیہڑا ہے نا، اور دو چار دن رہسی میرے پتر۔ ہاں، میں دو چار دن ودی ہاں۔ میں اگے احمد شیر نوں وی آکھیا ہے، نالے احمد شیر وی مینوں آکھیا بھئی جتنی دیر اے مسئلے دا حل نہیں نا نکلدا، توں جانا نہیں۔ توں اونوں آکھ مسئلے دا حل نکل گیا۔ مطلب میں وگ جاواں؟ میرا پتر، توں اج جاویں، کل جاویں، اوویں بھاویں مہینہ پیو کول رہو، تیرا اپنا گھر ہے۔ مڑ جدوں مسئلہ ہی مک گیا میرا پیو، تے مڑ میں ایتھے کی رہ کے کرنا ہے؟ مڑ میں اج ہی وگ جاساں۔ اچھا میرے پتر، تے دوبارہ صبح جاویں مڑ صبح۔ ابو، دوبارہ اے گل نہ۔ نہ، نہ میرا پترو، میں ہن بالکل او کتنے اک دوئے دے نال سوہنے لگدے نو، انہاں دا اک دوئے نال جوڑ پیار وی ہے، تے اسی انہاں نوں نہیں پھوڑ سکدے۔ ٹھیک ہے میرا پتر، ٹھیک ہے، میں من گیا تیری۔ ہاں، تے جیہڑا میں کل جانا ہے نا، او میں ہنے تھوڑی دیر تک نکل جاساں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، تے میں پیار ہی ہن سارا ثنا نوں دینا۔ بس، مینوں ایہی چاہیدا ہے، بس۔ توں ہن سنسیں بھئی واقعی پیو تے ثنا دا مینوں فون آوے تے ثنا مینوں آکھے بھئی ابو بالکل ٹھیک ہو گیا۔ کل پرسوں تینوں فون آسی ثنا دا، تے آکھسی تیرا ابو بالکل مینوں پیار کردا تے ٹھیک۔ ٹھیک ہے؟ اچھا، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے میرے پتر، تو اچھا، پتہ نہیں مڑ تسی اتھوں کم تے نکل جاسو، جی ہاں۔ تے میں مڑ نکل جانا ہے۔ ٹھیک ہے میرے پتر، ٹھیک ہے۔ اللہ حافظ، مہربانی ابو۔ ٹھیک ہے، ٹھیک ہے میرے۔ ککھاں دی کلی، ککھاں دی کلی چ رہ بابا، ککھاں دی کلی چ رہو۔ تے ثنا نال پیار رکھ تے احمد شیر نال پیار رکھ، ککھاں دی کلی، ککھاں دی کلی چ میری عزت ہوسی مڑ۔ مڑ جیہڑے نا، جیہڑے مینوں سلام کریندے، مینوں پال مریسن۔ احمد شیر نوں کیہڑی شے دا پتہ ہے؟ او تاں پیار وچ ردھا ہویا۔ میں اج نہیں، اج نادیہ توں گھر وگ جا۔ دھمی تے نادیہ فون آسی، آکھسی ثنا، قبرستان چ فون آیا ثنا دا۔ میں تہاڈا آکھا من جاواں، مینوں جیون خان کون آکھے؟ پریمی، تیار ہو جا، میں اللہ دے حکم نال پرسوں پہلے دن میں تیری بہن دا نکاح ہی کرنا ہے احمد شیر۔ ایہہ کی یاد رکھسیں۔ ہاں فاطمہ، کی حال ہے؟ ٹھیک ہے، تے خیر ہووے، کیوں مینوں سدایا توں؟ میں تے سدایا پتہ کیہڑی کھڑک تے۔ گل اے، مینوں ارمان بہوں لگا تے بے اڑکا لگا۔ ویکھ لا کہ رشتے والے بوہے تے بندے آندے جاندے رہندے نے۔ میری ماں دی بڑی بے عزتی تیرے پیو بھرا کیتی ہے۔ تے میری بڑی بے عزتی کیتی سو۔ تے اے اوہدا حق نہ ہی بندا۔ سندی پئی ہیں؟ نالے توں وی اللہ دے بندہ کول کھلو کے توں ساہ میرے نال بتولیاں پڑھیاں۔ اے انج حق نہ ہی بندا۔ تے جدوں ہمیشہ رشتے بیٹھے ہون نا، لگدے لیندے ہمیشہ آندے رہندے۔ صحیح گل۔ ہاں۔ تے گل اے ہے، سندی پئی؟ سندی پئی ہاں، توں کر گل۔ سوانی مرد دے جدوں ہووے نا، سوانی مرد دے حق دے وچ اتلا بندہ آ کے نا، وچ پیار کرے نا، تے او گل بڑی نامناسب ہے۔ تیرے آکھن دا مطلب ہے توں احمد شیر تے ثنا دی تے نہیں گل کر رہیا؟ اللہ دے بندہ کیوں انہاں دے پیار وچ خوار گھتے؟ بھاویں توں انہاں نال شادی کر وی لے نا، شادی کر وی لے، لیکن احمد شیر ثنا نہیں چھڈ۔ تے اے میرا ہتھ بدھے والی گل ہے فاطمہ، جوڑی تیری تے میری ہے، ساری زندگی ملنگی تیرے پیر دھو کے پیساں۔ تے میرا تو رشتہ میرے نال کر لے۔ گل تیری وی سٹن والی نہیں ہے، توں وی کافی حد تک صحیح گل کر رہیا ہے۔ تے جیہڑا ہے نا، انہاں واقعی میں دیکھیا پیار تاں ہے۔ ہاں۔ میرے نال احمد شیر شادی کر وی لوے نا، فرض کرو مجبوری تے، کیونکہ ساڈے دباؤ چ آ کے اس نوں طلاق دینی۔ میری گل سن نا، میری گل سن کہ او آپس وچ پھٹ وی نہیں سکدے، تے تینوں وی پتہ انہاں دا پیار وی گہرا ہے۔ تے توں وچ نہ دیکھیا پیار دے وچ دھوڑ مچائی کھلی۔ صحیح گل۔ تے نالے میرے نال کریسیں اللہ دے بندیا، میں اخیری نہ کوئی تیرے نال کوئی لڑن والا، نہ بولن والا۔ ہک میری ماں ہونا تے ہک توں ہونا تے ہک میں ہونا۔ ہاں، تے بھرا نوں توں آکھو، ہاں، بھئی ملنگی نال میں شادی کرنی۔ ہاں۔ پتہ کی، کسے نال پیار ہو جاوے نا، بھاویں او جانور ہووے تے بھاویں انسان ہووے، تے ایہہ پیار بڑی کتی شے ہوندی ہے۔ اے اگوں نہیں ویہندا۔ یار، او تاں گل امیر، غریب، ٹھیک۔ میری گل نہیں ویہندا، میں تیری گل سنی ہے نا، توں ہن میری سن لے۔ ایہہ پیار جیہڑا ہوندا ہے نا، ایہہ انھا ہوندا ہے۔ ایہہ امیری، غریبی، سوہنا، کوڑا، عمر تھوڑی ہے، کم ہے، زیادہ ہے، کوئی چیز نہیں ویہندا۔ پیار انھا ہوندا ہے۔ انھا ہوندا ہے۔ تے مینوں احمد شیر نال پیار ہو گیا ای، پر ایہہ شاید میری بے وقوفی آ۔ وڈی بے وقوفی ایہی آئی، سندی پئی ہے؟ ہاں۔ کسے دے مگر بھجنا، ٹرنا، ایویں اپنی عزت خوار کرنی، دھکے سارے۔ ہوندا ہے نا کہ اگلا وی اگلے نوں چاہت ہووے تاں۔ اگلے نوں وی چاہت۔ ہن مینوں چاہت آئی تاں میں تیرے بوہے تے گیا، جدوں میں جدوکا ڈٹھا ہے نا، ادوکا میں گھر سمدا کوئی نہیں۔ میں صرف اماں تے میرا ایہو ہی تکرار ہوندا ہے بھئی، میں اونوں آکھیا مینوں فاطمہ لے دے۔ اچھا۔ ہاں، تے اے توں، جدوں توں دلوں ڈھوک گال بھرا نوں کر چھڑنی ہے نا، بھرا تیری گال ٹالدی کائے نہیں۔ ہلا ٹھیک ہے، میں بھائی نال کردی ہاں گل۔ میں بھائی نوں آمادہ کر لینی ہاں، بھائی نے میری گل نہیں ٹالنی۔ ہلا۔ میں بھائی نوں جیویں آکھنا، بھائی نے کر لینا۔ مینوں کافی حد تک سوچ آ گئی ہے کہ توں نا صحیح آکھ رہیا۔ ہاں، مائی ویکھ لا۔ اسی تاں چنگی سوہنی گل بندے دے گل پینے آں، بھئی بندے نوں چنگی لگے۔ ویکھنا ہے، زمیناں، جائیداداں، سب کجھ ہے ساڈا۔ مائی، لیکن سارا تیرے ناں ہونا ہے، تے ملنگی وی تیرے ناں ہونا ہے۔ چلو ٹھیک ہے۔ اے گل جدوں توں ٹور چھڑنی ہے نا، اے گل تاں ڈیلی کائن تیرے بھرا کرنی ہے۔ چل ٹھیک۔ تے اج میں تے سدایا اسے واسطے میں، تے ارمان مینوں دھوکا بڑا ہے، تیرے منہ تے نہ ہی جڑدی۔ او چلو، لگدے تاں ہاں نا۔ پیار ہووے نا کسے نال، تے او نا انسان اگر اس نوں اپنا وی لوے نا، لیکن او جت کے وی ہار جاندا ہے۔ تے ایہدے چ وی میری اک جت ہونی ہے، کیونکہ او جیہڑی اوہدی سوانی ہے نا، او مینوں آہندی آ، کمے نیانی ہو کے مینوں آہندی آ کہ توں کون ہوندی اے احمد شیر نال شادی کرن والی؟ ٹھڈیوں گلاں سوچ لے، جیہڑے ٹھڈیوں اڑا کے باہر چاون نا، انہاں توڑ کدے نوں مائی اس نوں نا نیچا دکھاون دا ایہہ وی اک طریقہ صحیح ہے۔ ٹھیک ہے، میں تیرے نال شادی کردی ہاں، توں اپنی ماں نوں لے کے نا ساڈے بوہے تے آ، تے میرے لوہا ہے، تے ایہہ وی احمد شیر نوں نا تیرا جیہڑا بھرا اگوں مت او نو اس دیوار طرح موڑ نہ کم پٹ کھلو۔ ایہہ نا احمد شیر نوں اک نیچا دکھاون۔ ہاں۔ ایہہ وی اک طریقہ ٹھیک ہے، میں تیرے نال نبھا اللہ جاندا بہوں سیانی ہو گئی، چنگا مڑ۔ ٹھیک ہے، میں ہتھ نہیں ملاندی۔ اچھا، چلو ٹھیک ہے۔ صحیح۔ لے نی اماں، تینوں میں وعدہ کیتا نا بھئی ملنگی ٹر پیا تے ملنگی کسے کھاتے گل لیسی۔ اج فاطمہ اتھے آئی ہے میرے کول جنگلاں چ، کل نوں انشاءاللہ ملنگی دے پیراں چ ہوسی تے ماں میری دے پیر خود چمیسی، ماں نال میں وعدہ کر چھڈیا۔ ایہہ کدے گیا ہویا؟ اجے تائیں تے مڑ تے نہیں نا پتہ لگا۔ رستہ ڈھیر لما کیتی جانا ہے تے ایہہ گل دا نا نتیجہ پٹھا نہ نکل جاوے۔ ویکھے اج کتنا دن ہو گیا۔ میری گل سنو جی۔ تے اودے توں لگیا وی نو۔ میرے گھر وچ دھی آئی ہوئی ہے جی۔ اچھا۔ تے اس دے کول ہن تہانوں پتہ ہے، ہن تھوڑا وقت نہ میں گزارا ہم۔ ڈھیر دیاں بعد آئی ہے جی۔ تے جدوں مینوں چڑھنی ہے نا، مڑ ساریاں دے ساہ اوکھے ہو جانے، وچے تیری دھی دے وی ساہ اوکھے ہو جانے۔ اچھا، گل سنو جی، میں صرف 2 دن دی مہلت دے چھڈو، صرف 2 دن۔ ایہہ تیرے 2 دن کدوں مکنے نے بھلا، توں مینوں ایہہ دس۔ میں دھی نوں اج گھر گھل چھوڑنا۔ ہاں۔ پچھے نا میں جو سوچے ہویا، میں او کر چھوڑیساں۔ تے انشاءاللہ پرسوں تہاڈی بہن دا نکاح میرے پتر نال۔ مڑ وی سوچ لا۔ میں سوچ لیا جی۔ ہاں، کل توں اگاں دے نہیں جانا چاہیدا۔ ٹھیک ہے، تے اینا گلاں کرو جی، بہت سخت پھریندا ہے جی۔ اینوں اکھ چھڈ دے جی۔ ایہہ تاں جیل دی تینوں تکلیف ہوندی پئی ہے جی۔ کل نہ اس ٹائم تے اپڑے تے مڑ تینوں بھلا کی پورے تھیں دریکنا میں۔ نہیں، مہربانی کرو جی۔ میں دو دیواراں دا تہانوں ٹائم منگیا۔ ہاں۔ دو دیواراں توں اُتے میں ادھا گھنٹہ ہی نہ منگ سکدا۔ ٹھیک ہو گیا۔ جی ہاں۔ نہیں تے ایہو بندہ تینوں دریک کے لے جاسی تے کتے اگے سٹ چھڑیسی۔ او ویندا پیا۔ ٹھیک ہے۔ تھا تیرا حیا کر لیا۔ اینا گلاں کرو جی، تسی کوئی ہور ہی چ گلاں کرو۔ مڑ میں آپ آؤساں، میں آپ آؤساں۔ ہلا، پیار نال لے جاؤ، پیار نال لے جاؤ۔ کل دا کارا کیتا سو، کل اگر نہ تینوں دریک کے لے آویں، ٹھیک ہے؟ چل۔ جیون، میں تیرے ساہ اوکھے کر چھڑیساں، میں بار بار آنا تے میں تیرا لما رسا کیتی جانا۔ ہن کل توں اُتے ایڈا ہی، جدے بجنے بج لا، سمجھ ختم ہو گئی کہانی۔ چاندی جو پئی کہ مکائی جانی ہے اللہ دے میرا سوہنا بھرا، اللہ پاک تیری زندگی کرے تے تیری بیگم دی زندگی کرے تے تسی ہمیشہ سلامت رہو اک دوسرے دے نال۔ ابو نال میں گل کر چھڈی ہے تے ابو آکھیا تیرا حکم سر اکھاں تے، اے سب کچھ کلیئر ہو جاسی۔ تے نالے ابو ہن آندا نا گھر، اوندا رویہ ویکھی ثنا نال کہ کیویں دا رویہ رکھدا ہے۔ چلو، اے تاں چنگا ہو گیا۔ ہاں، تاں تو میں جاندی پئی ہاں، نہیں تے میں کوئی نہ جاونا۔ ہلا، میں اپنی بہن نوں چھڈ آنا۔ السلام علیکم۔ کی حال ہے؟ نادیہ، جانا ضروری ہے؟ ہور ثنا جی، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ایہہ گل تے۔ تے تو تیاری؟ ہاں ابو، ہن میری تیاری ہے۔ تے توں مینوں سوہریاں تے نہ چھڈ آ توڑ۔ میری گل سن، اڈے توں نا بہا کے تے اوراں آ جا۔ چلو ٹھیک ہے۔ رکشے چ۔ چلو ٹھیک۔ گل سن۔ ہاں جی۔ دھیان نال جاویں تے اک نک دے سر تے آ، کیونکہ نال بہن آئی۔ بھاویں اگوں ٹرک آ جاوے۔ جیہڑی شے وی آ جاوے، تیرا حق ہے، ادھر کول باہر رہنا، ادھر کول باہر رہنا۔ اے شودی مڑ سڑک تے کھلوتی رہے۔ ابو، میں نال آں تے میرے ہوندیاں اے کسے کول نہیں بہندا تے۔ پاگل ہاں، بہن نال ہونی ہے تے ہور۔ پترے نوں چڑھا کے تے مڑ توں آونا۔ تے ابو، ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے ثنا، اپنا بہت سارا خیال رکھیں تے میرے نال رابطہ وی رکھیں فون تے، تے انشاءاللہ تعالیٰ ہن میں چکر لیساں تہاڈے بھنویے نال۔ ہاں ٹھیک ہے، لازمی لاویں تے ہن 10 دینہہ پکے رہنے، ٹھیک ہے نا؟ میں ہن ہر ویلے کاہلی بنی ہوئی ہونی۔ تے دعا میں شیرو، واپسی تے نا جوس یا برف وغیرہ کجھ لئی آویں، گرمی بہوں ہے تے ٹھنڈا۔ او نہیں، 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 توں انج کر، جوس لینا میرے کول۔ ہاں۔ ہن میری گل سن، توں آرام نال بھین نوں چڑھا آ، میں جوس آن دینا، میں اپنی دھی نوں جوس آن کے دے، پیوا کے نا، میں مڑ وگ جاساں۔ چلو ٹھیک ہو گیا۔ اے تاں ہور وی بہتر ہو گیا۔ چلو۔ آ جا۔ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ ٹھیک ہے میرا پتر، ٹھیک۔ واہ پتر۔ پتر، ہمیشہ پتراں دا دل خوش ہووے نا، تے پیو دا دل خوش ہووے۔ ہاں جی۔ اگر نونہہ خوش، میں وی خوش۔ تے ابو، اس توں وڈی مڑ خوشی والی کیہڑی گل ہے؟ اگر تسی خوش ہو تے اسی تے وی خوش ہاں۔ بالکل میرے پتر، میں خوش ہاں۔ تے دعا، میں تیرے واسطے نا جوس لئی۔ ٹھیک ہے، لے آ۔ میں آیا ہنے میرا بچہ۔ ٹھیک ہے۔ پتہ نہیں میرے سوہرے نوں کی ہو گیا، اتنی تبدیلی یکدم۔ چلو، مینوں کی ہے۔ سمجھ نہیں آندی میں ایندا کی کراں، کی نہ کراں۔ اج ہن آخری دیہاڑی ہے اس۔ وگ لے، بھج لے جدے بھجنا سو۔ ڈریاں ہی موت چھڈدی۔ کدے گئی ہوئی آ میری بھین؟ میں پچھ سکنا؟ کیوں نہیں بھائی، کیوں نہیں پچھ سکدے تسی؟ میں بھائی ایتھے اک کم گئی ہاں چھوٹا جیہا۔ خیر ہووے۔ اپنی دوست نوں ملن گئی ہاں۔ ہلا، دوست تیری ٹھیک آ؟ ہاں جی، ٹھیک ہے۔ بھائی، تہاڈے نال اک گل کرنی ہے۔ کر میری بھین۔ بھائی، جیہڑی تہاڈے نال میں گل کیتی ہوئی ہے نا، احمد شیر نال شادی دی۔ ہاں۔ بھائی، میں کافی سوچیا ہے تے میرے ذہن چ اک گل آندی پئی ہے بھائی۔ دس، کھل کے دس، میں بھین بھرا بیٹھے تے کوئی ہور تریا بیٹھا ہے؟ بھائی، کوئی امیر ہووے نا یا غریب ہووے، جیہڑی خوشی آندی ہے نا تے سکون آندا ہے، اوہ پیسیاں نال نہیں خریدیا جاندا۔ ٹھیک ہے، اسی امیر ہاں بھائی، احمد شیر ہوری ساڈی زمیناں چ بیٹھے ہن، غریب ہن، لیکن نا اوہدی جدوں دی شادی ہوئی ہے نا، میں ہر موڑ تے ویکھیا انہاں چ نا بڑا سلوک ہے۔ ہاں۔ میاں بیوی چ نا بڑا پیار ہے۔ ہاں۔ تے بھائی، میں نا سمجھ اچ نہیں گل آ رہی کہ میں نہیں ہاں بھئی میں زبردستی تسی میرا رشتہ اوہدے کر دیسو۔ او دباؤ دے وچ آ کے ہاں وی کر دیسی، میرے نال نکاح وی کر لیسی۔ پر بھائی تسی مینوں او سکون جو میں چاہندی ہاں نا، تے جو خوشی چاہندی ہاں، تے بھائی تسی او مینوں نہیں خرید کے دے سکدے۔ بہت اچھے۔ اگر ایہہ ہووے نا، تیری ایہہ سوچ کم کرے، سب توں اچھی سوچ ہے۔ جیہڑے ہوندے نا دھنگاچے دے رشتے، ہاں جی۔ او کدی وی نہیں وسے۔ نالے ایہہ تیرے لاڈ پیار توں، تیری ضد توں میں اپنی ضد پھد لئی، نہیں تاں مینوں پتہ ہے بھئی ایہہ غلط ہے۔ مینوں پتہ ہے بھائی، تسی میرے ہتھوں مجبور ہو، تسی میری خوشی چاہندے ہو۔ ایہہ میری بھین دھوتیاں لعنت نہ لانی۔ ساڈا تے اوہدا میرٹ نہیں بندا۔ او کمی، او نوکر، اسی سردار۔ لیکن ایہہ گل ہے، تیری ضد مگر ضد ویاندا پیا میں۔ نہیں تاں مینوں ایہہ نامناسب لگدی پئی آ۔ اگر بھائی اوہدے دل وچ تھوڑی جیہی وی جگہ ہوندی نا، تے او ساڈا نوکر ہے، اس میری خوشی ویکھنی آ۔ تے جدوں او چاہندا ہی نہیں، اس ہر موڑ تے میری بے عزتی کیتی ہے، تے بھائی میں خوش کیویں رہ سکدی ہاں اوہدے نال؟ نالے جڈے وی سردار ہوون نا، جدوں ضد دے گل پائے جاوے نا، تاں ضد کڈھیندی لین۔ ضداں چ ڈھیر نا بندیاں دے گھر اجڑ جاندے نے تے بندے آپ اجڑ جاندے نے۔ ہلو، ماڑے یا چنگے ملنگی ہوری رشتہ دار تاں ہن۔ بس ایہی گل بھائی۔ جے اگر توں ایہہ گل اوسڑ کر دیندی ہو تے جس انہاں دے نال اساں رویہ کیتا، بہت غلط رویہ کیتا، اوہنوں دھکا جو دیندے پئے سے، او دھکا وی ساڈا نہ بندا بھئی انہاں نوں اساں دھکا۔ بھائی چلو، او تاں وقت گزر گیا نا، ہو گئی۔ انہاں نوں ضرورت ہے نا، تے نالے او ساڈے دور دے رشتہ دار وی ہن۔ تے بھائی تسی نا ہاں کر دیو۔ نالے میری بہن او پیاسے ہن، پیاسے نوں پانی چاہیدا ہوندا ہے۔ ہاں جی۔ تے جنوں پیاس ہی نہ ہووے، جنوں اگے طلب ہی نہ ہووے، ہاں جی۔ اس ساڈے کول کی منگنا تے اس کی لینا؟ نالے اوہنوں قدر ہی نہیں ہوندی۔ صحیح گل ہے، انہاں نوں میری قدر دا نہیں۔ میری بہن، تیری گل مینوں بہت پسند آئی۔ ٹھیک ہے۔ ڈھیر پسند آئی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جیویں توں آکھسیں اوویں ہی ہو جائے۔ نہیں بھائی، تسی میری ہاں اوہدے کر دو رشتے دی، تسی میری شادی۔ ہاں، ہو گئی۔ اندر ویکھیا میں سوٹ تیرے کن۔ بھائی، سوٹ تاں میں ویکھ لینی آں۔ تسی نا اک ہور کرو نا بھائی، اوہدے جیون ہوراں نوں فون کرو نا، انہاں نوں آکھو ہن تسی نا اس چیز نوں ختم کر دیو۔ ایہہ جیہڑی ٹینشن بنی ہوئی ہے نا، مک جاوے۔ میں سمجھ گیا۔ ہر گل دا اک ٹائم ہوندا ہے۔ کل تیرا نکاح ہوسی تے فوراً ہی میں کال کر دیسی۔ اچھا بھائی، جس طرح تہانوں بہتر لگے۔ ہاں۔ ٹھیک ہے۔ چنگا ہو گیا، بڑا اچھا ہو گیا۔ میتھوں بڑا وڈا گناہ ہو جانا۔ انہاں غریباں نوں وی دھکے دیواں، اے وی دھکیاں جوگے رہ جاویں ہا، تے کوئی ٹھڈا ساہ میرے تے پے جاوے ہا، تے میری وی زندگی برباد ہو جاوے ہا۔ چل ثنا، ایس جوس پیون نال ہی توں بے ہوش ہو جاسیں۔ دوائی وی ایسی بے ہوشی دی۔ مڑ تینوں ایس رومال نال پھاہ دیونا، اپنے ہتھیں اپنے پتر دا گھر اجاڑنا۔ مگر اے جیون خان دی مجبوری، کیونکہ جیون خان ایڈو اتنی عیش و پرست زندگی گزارن والا بندہ روڈ تے آ جاوے، بندے سلام ہی نہیں دیندے۔ جیون خان، میرے اللہ مینوں معاف کرے، کریندا میں ظلم پیا، مگر اے ظلم نہ کراں نا، تے بالکل مینوں کل نوں سلام ہی کسے نہیں دینا۔ چل ثنا، تیری اج آخری دیہاڑ ہے۔ ابو۔ پتر زیادہ ٹھڈا ہو گیا ہے۔ میں وچوں تن چار گھٹ آپ ہی بھر لئے۔ میں آکھیا، چلو دھی تے میرے کیہڑا فرق ہے؟ نہیں ابو، کوئی گل نہیں، ہور پی لو، رہن دیو مینوں تسی۔ نہیں، نہیں پتر۔ اچھا۔ توں پی لے، باقی پی لے۔ جوس میں پی لیا تے ٹھڈا ہائی جوس او۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، میں تھوڑا اندر منجی پا دینی اندر۔ نہیں، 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 میں ہن جاونا۔ ابو، میرا میں ہن پریمی ول جاونا۔ میں پریمی ول جاونا، توں اتھاں جاونا۔ چلو جیون خان، میرے اللہ معاف کریں، میں مڑ مڑ تیرے کول ارزوئی کردا پیا، معاف کریں میرے مالک خالق۔ پریمی، پریمی the phone. جیون خان۔ جی، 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 پریمی۔ اج گل سن میری۔ پریمی، پریمی، میری گل تاں سن۔ پہلے میری سن لا۔ ہاں جی۔ جا تینوں جان بخشی۔ انہاں دوواں جوڑے نوں آکھو، کھلے عام جیندے وتن۔ ہاں؟ میں اپنی بہن دی اگاں شادی کر چھڈی ہے۔ لے ہن جیویں مرضی لگے شگے وتن۔ کوئی ٹینشن نہیں، چنگا؟ اوکے۔ توں بہن دی شادی کر چھڈی اے گا؟ جیون، توں کیڈا ظلم کیتا۔ ہن تینوں کوئی حق نہیں جیون دا۔ جیون، تینوں کوئی حق نہیں جیون دا۔